بسم اللہ الرحمن الرحیم تے بیداری دا ثبوت دے ذرا نعرہ تکبیر، نعرہ تکبیر، شان مصطفیٰ، مقام مصطفیٰ، عظمت مصطفیٰ، جناب حضرت مولانا محمد حنیف ربانی صاحب۔ السلام علیکم۔ الحمدللہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى۔ رب اعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يعوده حفظهما وهو العلي العظيم۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء، امام الحرمین
سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبو اور عزیز ساتھیو، کافی دیر تو تسی حضرات علماء کرام دے بڑے پرمغز خطابات سماعت فرما رہے ہو۔ اللہ دے حضور درد دل اے دعا فرمانا، اللہ ساڈا سب دا آنا بیٹھنا اپنے دربار اندر مقبول و منظور فرمائے، اور ساڈے سارے دی نجات دا ذریعہ اور سبب بنائے۔ اللہ خالق و مالک نے اس ساری کائنات دا نظام اکیلے نے بنایا اور اکیلا ہی اس نو چلا رہا ہے۔ یہ نظام بنان والا بھی اللہ، چلان والا بھی اللہ، اور ہے بھی کلا۔ کوئی عہدہ معاون نہیں، کوئی عہدہ مددگار نہیں، کوئی عہدہ حمایتی نہیں۔ اس مالک دا نظام ہے اور مالک ہی اس نو چلا رہے ہیں۔ رب کائنات نے تمام مخلوقات چو افضلیت، فوقیت، عظمت، شان، وقار، سب تو زیادہ مقام حضرت انسان نو عطا فرمایا۔ پھر تمام انساناں چو انبیاء دی جماعت نو افضل اور اعلیٰ بنایا۔ پھر سارے انبیاء چو آمنہ دے لال علیہ السلام دی ذات پاک نو اللہ نے ہر لحاظ نال کامل، اکمل، بہتر اور سب نالوں برتر بنا کے مبعوث فرمایا۔ میرے بھائیوں، میرے برادر، پیارے پیغمبر علیہ السلام آپ دی ذات پاک نو جس لحاظ نال، جس انداز نال دیکھیا جائے، جس شعبے اندر دیکھیا جائے، جس زاویے نال دیکھیا جائے، اللہ ذوالجلال نے مصطفیٰ دی ذات نو ہر لحاظ نال افضل اور اعلیٰ بنایا۔ پیارے پیغمبر علیہ السلام نو اگر بحثیت باپ دیکھیا جائے سب نالو اعلیٰ، بحثیت بیٹا دیکھیا جائے سب نالو اعلیٰ، بحثیت شوہر دیکھیا جائے سب نالو اعلیٰ، بحثیت قائد، راہبر، رہنما دیکھیا جائے آپ سب نالو اعلیٰ۔ مصطفیٰ نو بحثیت جج دیکھیا جائے سب نالو اعلیٰ۔ پیارے پیغمبر نو بحثیت امام دیکھیا جائے سب نالو اعلیٰ۔ ایز خطیب دیکھیا جائے سب نالو اعلیٰ۔ پیارے پیغمبر علیہ السلام دے بارے مسلک اہل حدیث اور دعوت اہل حدیث وے آپ دنیا دے اندر اگر زندہ رہ
مکہ پاک دے اندر نے تے سب نالو آلہ مکہ پاک تو بیت المقدس گیا سب نالو آلہ بیت المقدس تو ستہ آسمانہ دی سیر فرمائی تے سب نالو آلہ ستہ آسمانہ تو اتے پیارے پیغمبر سدرۃ المنتہا تک پہنچے تے سب نالو آلہ اللہ اتنی بلندیاں تے اپنے محبوب پیغمبر علیہ السلام نو تساں بلایا محبوب نو اوتھے تک تساں پہنچایا ایدے چ راز کی ہے اونا تو پہلا آدم علیہ السلام تو لے کے حضرت عیسیٰ علیہ السلام تک کوئی نبی اس مقام تک نہیں پہنچیا تساں اپنے حبیب علیہ السلام نو مصطفیٰ علیہ السلام نو سدرۃ المنتہا تک پہنچایا راز کی ہے فرمایا سونےو میں دسنا اے چاہنا ثابت کرنا چاہنا کہ ستے زمینہ تیرے پیران دے تھلے ستے آسمان تیرے پیران دے تھلے محبوب تو 14 طبقہ تو اچھا ہے ان تیرے تو اچھی رہ گئی ہے تے رب دی ذات ہی اچھی رہ گئی یعنی مصطفیٰ علیہ السلام آپ نو اللہ نے اے شرف تے اعزاز عطا فرمایا آپ دنیا دے اندر سب نالو آلہ کل قیامت دے دن اللہ دے دربار اندر سب نالو افضل اور سب نالو آلہ ہونگے اس واسطے آؤ ذرا پیارے پیغمبر علیہ السلام نو دنیا دے اندر بھی عزت تے عظمت دا اللہ نے اعزاز عطا فرمایا اور کل قیامت دے دن میدان محشر دے اندر اگر شفاعت کبریٰ دا بھی حق ملے گا تے آمنہ دے لال نو ملے گا صلی اللہ علیہ وسلم نبی علیہ السلام نو شفاعت کبریٰ دا حق میسر آئے گا آؤ ذرا اللہ ذل جلال دے قرآن دے الفاظ دے غور فرما لو کہ قیامت دا دن کتنا ہولناک دن ہوئے گا قرآن نے نقشہ کھچیا اللہ ذل جلال فرمان دینے یوم یقوم الروح یوم یقوم الروح والملائکۃ صفا لا یتکلمون الا من اذن لہ الرحمن وقال صوابا اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ پاک تے کروڑا رحمتہ نازل فرمانا تے ساڑھے والوں کروڑوں اللہ درود و سلام دیا بارشہ نازل فرمانا اللہ ذل جلال فرمان دینے یوم یقوم الروح آؤ لوگو میں تے کہاں گا بحثیت مسلمان ہر ایماندار ہر مسلمان دا عقیدہ ایوے ہر مسلمان دی سوچ اتنی آلہ ہے کہ دنیا دے اندر بھی عزت عظمت دا تاج اللہ نے رکھیا تے آمنہ دے لال دے سار پاک تے رکھیا ہے عزت و عظمت دا تاج اللہ نے پیارے پیغمبر علیہ السلام دے سر پاک تے رکھیا کیوں ساڑھا عقیدہ ایوے آپ ہر لحاظ نال ہر کائنات دے انسان نالوں افضل تے آلہ نظر آؤندے نے جے میں پیارے پیغمبر علیہ السلام آپ دے شہران تے نظر مارا اللہ دا قرآن تذکرہ کر رہا فرمایا کہہ دیو ہمت کرو پریشان جے بیٹھے ہو خیر ہی ہے نا ویسے چلو دعا کر لینے ہمیں کوئی پریشانی ہے بھی ہے تے اللہ اپنی رحمت نہ دور فرما دے
ہن آمین آکھی جے چلو اونج بھی اللہ کرے تسی جاگ دے رہو اللہ ساڈا آونا بیٹھنا اپنی رحمت دے نال قبول فرما لے توجہ کرے آجے ذرا اللہ ذوالجلال فرماندے نے والتین اے دی آواز ٹھیک کرو جی اندر سپیکر دی آواز ٹھیک کرو چول خان ٹور گیا میری باری آئی چول خان ٹور گیا چلو بہرحال توجہ فرماؤ جا کتے سن دے تو انہوں کو ذرا سپیکر ٹھیک کرو آؤ بابر شیرہ اے دی اندر دی آواز ذرا ٹھیک کر غور فرمانا ذرا اللہ ذوالجلال فرمان دینے والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین اللہ دے پاک پیغمبر علیہ السلام آپ دے شہران دا تذکران اللہ ذوالجلال نے قرآن دیا ایتاں بنائیاں ہر پروانیوں قرآن دیا ایک اور بات ذرا ذہن نشین فرمانا ہر مسلمان دا ایمان تے عقیدہ آپ تے اعلیٰ ہے ہی ہے نے آپ تے افضل ہے ہی ہے نے اللہ نے انہوں بھی افضل تے اعلیٰ بنا دیتا جڑے مصطفیٰ دی بینی بیگ جیڑے حضور علیہ السلام دی مجالس چاہ کے بیگ آپ دی محافل دے اندر بیٹھن دا موقع ملیا پیارے پیغمبر علیہ السلام دا کلمہ پڑھیا آپ دی غلامی اللہ نے نصیب فرما دیتے اللہ ذوالجلال نے انہوں بھی افضل تے اعلیٰ بنا دیتا ہے اور پھر میرے پاک پیغمبر علیہ السلام دی ذات گرامی کس طرح محبوب اپنے غلاماں دا دھیان رکھ دے جے غلامان مصطفیٰ نبی نال پیار کر دینے نبی اپنے غلاماں نال پیار کر دینے حضور دے جانثار منن والے جے مصطفیٰ نال محبت کر دینے مصطفیٰ اپنے منن والے نال محبت کر دینے اور محبت دا انداز پتا جے کتنا پیار ہے کتنا اعلیٰ انداز ہے منو یاد آیا ایک دن نا اللہ دے پاک پیغمبر جناب محمد ذرا پیار محبت نہ کہو صلی اللہ علیہ وسلم پیارے پیغمبر علیہ السلام تشریف فرمانے تے حضرت بی بی ام سلیم رضی اللہ تعالی اور پتا دے ام سلیم ہے کون اے نبی علیہ السلام دی رشتے چو خالہ محترمہ لگ دیا نے اور تسی علماء کو لو سن دے رہندے ہو کہ نبی علیہ السلام ام سلیم دے کار آگے تے آپ کدی کدی کیلولا فرمایا کر دے دوپہر ویلے آکے آپ آرام فرمایا کر دے ایک دن پیارے پیغمبر علیہ السلام ام سلیم دے کار دوپہر ویلے تشریف لے آئے ام سلیم نے چمڑے دا بستر اج میرے پاک پیغمبر علیہ السلام دے نیچے بچھایا اتے پیارے پیغمبر علیہ السلام آرام فرمان لگ پیا گرمی دی شدت دا موسم آقا سوں گیا تے میرے پیغمبر دے جسم مبارک تو پسینے دے قطرے موتی بن بن کے بکھر رہے پسینے دے قطرے موتی بن بن کے بکھر رہے اینج چمڑے تے پسینہ جمع ہو رہا ام سلیم نو والا کی سجے حضور دے کول آگے بہ گئے نکی جی شیشی یا برتن لے لیا اینج او پسینہ حضور دا اس برتن دے اندر اکٹھا کرن لگ پے اچانک میرے پاک پیغمبر علیہ السلام نو جاگ آئے آپ دے آنکھ
مبارک کھلی نا ویکھیا تے تبسم تبسم فرمایا. آپ فرما دینے نہیں ام سلیم کی کرنی ہے پیر. عرض کر دیا نے سونے ہو میں تو آڈا پسینہ جمع کرنی ہے پیر. لوکی خوشبو استعمال کرنگے اسی خوشبو دی جگہ تے سونے ہو تو آڈا پسینہ استعمال کرانگے. لوگ خوشبوਆਂ استعمال کرنگے اسی خوشبو دی جگہ تے تو آڈا پسینہ استعمال کرانگے. ستو کی والے ہو ایتے جان دے ہو نا بڑے تو بڑا مولوی ہوئے بڑے تو بڑا شیخ ہوئے بڑے تو بڑا مفتی ہوئے بڑے تو بڑا علامہ ہوئے بہت بڑا حکمران ہوئے اور دنیا دی بڑی تو بڑی ہستی اور بڑی تو بڑی شخصیت ہوئے اور اینا سارے دے پسینے اندر بدبوئی بدبوئے. آمینہ دے لال دا فرق ہے کہ میرے پیغمبر دے پسینے وے جو خوشبوئی خوشبوئے. جانے مصطفیٰ جانے مصطفیٰ حضرت مولانا قاری نی قربانی صاحب نبی دے پسینے بولو. میں گال چھیتی مقادنی 36 بج گئے نا اس کے لیے قاری ظفر صاحب میں گل انشاءاللہ جلدی مکا دیں لیکن جنی دیر تک بیٹھو ذرا ذوق نال محبت نہ بیٹھو. اللہ ساڑی سب دی حاضری اپنے دربار قبول فرمائے. نبی دے پسینے چے خوشبوئی خوشبوئے. اللہ اللہ. حضرت عبداللہ ابن ام مکتوم رضی اللہ تعالی عنہ نبی علیہ السلام دے اکھاں تو نبینے سے آبینے تے آمینہ دے لال علیہ السلام نل پیارے نہ محبت. ایک ساتھی آندہ ہے کہ جدوں حضور نو تسا لبنا ہوندہ ہے بڑی چھیتی لب لیندے ہو رات کیے کہن لگے رات کی ہونا جدروں جدروں خوشبوਆਂ ہوندیاں نے ادھر ادھر ٹردہ جانا تے مصطفیٰ لب جاندے نے. نبی دے پسینے اندر سونے خوشبویں خوشبویں نے. او ام سلیم جدے کر میرے پاک پیغمبر علیہ السلام آپ محو استراحت ہویا کر دے آپ کہلولہ فرمایا کر دے. او ام سلیم ایک دن پیارے پیغمبر علیہ السلام دی خدمت دے اندر حاضر ہون لگیے. ہے غریب نہیں ہے پر غریبان دے سینیاں ویچ بھی تے سونے اور دل تڑک دینے ماڑیاں دے سینے اجوی دل تڑک دینے. جدوں کوئی امیر بندہ سرمایہ دار بندہ کو پیسے والا بندہ مسجد دے اندر 10-20 ہزار روپیہ چندہ دیندہ او تو ماڑیاں دا بھی دل کر دا اللہ ساڑھے پلے کو شہ ہوئے اسی بھی تیرے رستے دے اندر خرچ کریے. میرے پاک پیغمبر علیہ السلام دی صحابیہ بھی ہے آپ دی خالہ بھی ہے تے شوق بھی بڑا شوق بھی بڑا پر کار دے اندر غربت ہی غربت ہے. تھوڑا تھوڑا کیوں جوڑ کے میرے مصطفیٰ واسطے ارادہ کیے میں حضور نو جا کے پیش کرانگی تے آقا میرے لئی دعا فرما دیں گے. بلکہ ایک روایت اور بھی ہے کہ ایک دفعہ ام سلیم نے نا رضی اللہ تعالی تھوڑا تھوڑا کیوں جوڑ کے نا تھوڑا تھوڑا تے کافی سارا برتن اپنا پر لیا تے اونا دی ایک بچی سی ربیبہ سی انہوں پہ جیا بھئی تو میں تے کام کر رہی ہاں مصروف ہاں تے تو ایک کیوں نبی علیہ السلام دے کار دے کے آ وہ برتن لے گئی حضور دے کار دے کے آئی واپس آئی برتن اتھے ہی رکھیا تے ام سلیم جدو واپس آئیاں نا ویکھیا فرمان لگیاں میں تینو آکھیا سی حضور دے کار دے کے آئی تے دے کے نہیں ہو آئی کہاں لگی میں تے دے کے آئیاں برتن خالی کرا کے آئیاں کہاں لگیاں جے تو انو یقین نہیں تے جاؤ آپ جا کے حضور کو لو پوچھ لو. ام سلیم میرے پاک پیغمبر علیہ السلام دے کول گئیاں عرض کر دیا نے سونیو میں تو آڈے واسطے کو تھوڑا جا کے او جمع کیتا سے میں تو آڈے ال بھیجے آسی مل گیا آپ فرماتے نے میں برتن بھی خالی کر کے واپس بھیج دیتا ہے تے عرض کر دیا نے حضور او تے اگے نہ لو بھی بہتا پریا پہ ہے
حضور ہوتے اگے نالوں بھی بہتا. ایک گل اور بھی سمجھن والی ہے کہ نبی علیہ السلام نو صحابہ تحفے دیا کر دے سن. صحابہ تحفے او دیا دے نام بولو تے صحیح. صحابہ نبی علیہ السلام نو تحفے تحائف دیا کر دے سن. علماء دی خدمت کریا کرو. اوے علماء دی خدمت کیوں مولانا حاجر صاحب؟ علماء دی خدمت کریا کرو. وہ تحفہ تحائف نے اس مسجد دے خطیب تسی ہو کی نہ عمر فاروق صاحب کسے لے جوڑا کپڑے اندھے ہی لے تھا عیدہ دن سوان کے پا لیا دے. اوہ اور نہیں کلو بدامہ دا ہی لے کے دے چھڑیا کرو. تسی بڑا کھپ دے ہو جناب قرآن حدیث دیا واضح کر دے ہو. اوہ علماء دی خدمت کریا کرو. میں ایک جگہ تے مینوں جان دے بعض دفعہ انج ہوندا ہے وہی بندہ توجہ نہیں کرتا مسئلیاں دا پتہ ہوندا ہے. مینوں ایک علاقے جان دا اتفاق ہویا انج ہی گفتگو کر دیا میں توجہ دلائی. وہ 2-4 دن بعد نا مینوں مسجد دے خطیب صاحب دا فون آیا کہن لگے تواڈے بچے جیوندے رہن ساڑیاں تے لہراں بہراں ہو گئی. کسے نے خدمت کریا کرو. تحفے دا نبی علیہ السلام بھی تحفے دا جواب تحفہ دیا کر دے سر. صحابہ بھی تحائف دیا کر دے. آمنہ دے لال علیہ السلام کو ام سلیم آئیاں تھوڑیاں جنیاں کھجوراں تے تھوڑا جنہ کیوں لے کے پیارے پیغمبر علیہ السلام دے کول آئیاں. ارادہ کیسے آقا کھان گے تے دعا فرمان گے. اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے کول آئیاں. آپ فرمان دے نے اوتھے رکھ دے ام سلیم میرا تے اج روز آئے. آقا علیہ السلام ام سلیم نو دعاویں دئی جاندے نے دعاویں دئی جاندے نے. تے ماں نا ماں دا رب نے بڑی عجیب دل بنایا. کولی بیٹا انس کھڑا ہے جڑا میرے پاک پیغمبر دی غلامی اندر 10 سال جننے گزارے نے. تے حضرت انس نے 10 سال آقا دی خدمت کیتی ہے. تے مزے دی گل ایوے اساں کو 2-4 ہزار روپے دا ملازم رکھیا ہوئے. 2-4 گالاں پہلا تے 2-4 بعد تے وچکار ہے جی اوکھیا سوکھیا ہودا کو سیدھا پٹھا نہ لی لئیے تے. ور میں قربان جاواں 10 سال انس نے میرے آقا دی خدمت کیتی ہے. آندے نے اینا 10 سال چ نبی نے کدی مینوں اوف بھی نہیں آکھیا. 10 سال چ نبی نے کدی مینوں اوئے بھی نہیں آکھیا. او انس کول ہی کھڑے سن. حضرت بی بی ام سلیم دا لخت جگر ام سلیم دا بیٹا جناب انس کول ہی کھڑے نے. ام سلیم نے پتر نو باؤں پھڑ کے اینج حضور دے سامنے کھڑیاں کر دیتا. عرض کر دیا نے سونیو میرے انس نو کوئی دعائی دے چھڑو. حضور میرے انس نو کوئی دعائی دے چھڑو. علماء کرام کو لوگ دعاواں کروان دے ہونا جی دعا کرے آجے اللہ میرے بیٹے نو قاری بنا دے. اللہ میرے بیٹے نو حافظ قرآن بنا دے. اللہ میرے بیٹے نو عالم دین بنا دے. اور یار کسے بچے واسطے اسی تسی دعاواں کرنے ہیں. وہ کیسے خوش نصیب نے جنہ واسطے دعاواں آمین دے لال پہ کر دینے. اللہ دے پاک نبی جی میرے انس واسطے کوئی دعائی فرما دیو. پروانے و قرآن دیو کال نوٹ کرنے والی ہے. میرے پاک پیغمبر نے بڑے مختصر الفاظ اپنی زبان تو ادا فرمائے نے. جنہوں آندے نہ کوزے چ دریا بند کر دیتا نا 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 میرے پیغمبر نے کوزے میں تو سمندر بند کر چھڑیا. آقا نے دعا فرمائی اللہم اکثر مالہو اللہم اکثر مالہو وولدہو وادخلہ الجنہ. اے عرشاں والے اور ایک روایت چاہوں دے اللہ دے پاک پیغمبر نے عمر دی بھی دعا فرمائے اللہ اے دے مال وچ برکت فرما دے. اے دی اولاد وچ برکت فرما دے. اے دی عمر وچ برکت فرما دے تے اینو اپنے جنت وچ داخل فرما دے.
दुआवां नबी अलैहिस्सलाम ने कीतियां ने। हजरत अनस फरमांदे ने मैं उन्हां दुआवां दे असरात जेड़े ने अपनी जिंदगी दे अंदर वेखे ने। आपने दुआ फरमाई सी अल्लाह एदे माल विच बरकत फरमा दे। फरमांदे ने अल्लाह ने लहरां बैरां कर छड़ियां ने, माल विच बरकतां इन्नियां पा छड़ियां ने। लोकां दा बाग खजूरां दे अक्सर बाग सन, लोकां दे बाग साल पिछों एक फल देंदे ने ते मेरे बाग साल विच 2 फल दिया करदे सन। लोकां दे बाग एक फल देंदे सन ते मेरे बाग साल विच 2 फल दिया करदे सन। यानी हर पासे अल्लाह जुल जलाल ने लहरां बैरां फरमा दित्तियां। नंबर 1 नंबर 2 अल्लाह दे पाक पैगंबर ने फरमाया सी अल्लाह एदी औलाद विच बरकत फरमा दे। ते हजरत अनस दी औलाद विच अल्लाह ने ऐसी बरकत फरमाए। मैं सीरत की किताब च पढ़िया कि अल्लाह दे पाक पैगंबर दा गुलाम हजरत अनस 2 बेटियां ने, किन्नियां 2 बेटियां ने ते 80 पुत्र ने। किन्ने किन्ने इथे आंदे ने बच्चे 2 ही अच्छे। हाँ बच्चे 2 ही अच्छे बस, मजीद हालांकि नबी अलैहिस्सलाम दा फरमाने गिरामी है। आप फरमाते ने मैं कयामत दे दिन अपनी उम्मत दी कसरत से मान करांगा, फख्र करांगा कि कयामत दे दिन सब नालों ज्यादा मेरी उम्मत होएगी। अंबिया आ रहे होंगे, नालों नदियां उम्मतां आ रही होंगियां। आप फरमाते ने मैनू दिखाया गया एक बहुत बड़ी उम्मत आ रही है ते मैं सोचा बल्कि पूछया जनाबे जिबरील कोलो, जिबरील क्या है मेरी उम्मत? अर्ज कर देने नहीं हुजूर तुहाडी नहीं, ये हजरत मूसा अलैहिस्सलाम दी उम्मत है ते ओदे तो बाद एक उस तो भी बड़ी उम्मत आ रही है। आप फरमाते ने जिबरील ने दसिया सोनियो ऐ तुहाडी उम्मत आ रही है ते खुशी दी गल ते मजे दी गल एवे सोनियो आ जेड़े अगे अगे 70,000 बंदा आ रहा अल्लाह जुल जलाल इन्हां नू बगैर हिसाबों ही जन्नत अता फरमा देवेगा। दुआ करो हाँ अल्लाह सानू भी उन्हां च शामिल फरमा ले। ओए आमीन ते कह दियो। अल्लाह सी बड़े ही गुनाहगार खताकार स्याकार मौला तैनू तेरी रहीमी ते करीमी दा वास्ता ही सानू बगैर हिसाबो किताब वाले टोले च शामिल फरमा। प्यारे पैगंबर अलैहिस्सलाम फरमांदे ने अगे अगे 70,000 बंदा आ रहा। जिबरील ने दसिया सोनियो ए बगैर हिसाबो जन्नत विच जाणगे ते मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम हुन अल्लाह कोलो दुआ फरमांदे। नबी अलैहिस्सलाम मस्जिद आउंदे तशरीफ ले आउंदे नमाज पढ़ांदे फारग होके बड़ी जल्दी वापस घर तशरीफ ले जांदे, फिर आउंदे फिर नमाज पढ़ा के जल्दी वापस तशरीफ ले जांदे। सहाबा परेशान हो गए खैरियत होए सही हुजूर आउंदे ने जल्दी वापस तशरीफ ले जांदे ने, कोई मसला ना होए कोई परेशानी ना होए। आखिर सहाबा ने सवाल कर ही लिया अल्लाह दे प्यारे नबी जी खैरियत है वे ना? आउंदे हो तशरीफ ले आउंदे हो नमाज तो फारग हो के जल्दी वापस तशरीफ ले जांदे हो खैरियत है ना? आप फरमांदे ने सहाबियो मैनू दसिया गया कि 70,000 बंदा तुहाडी उम्मत दा बगैर हिसाबों जन्नत विच जाएगा ते मैं उदों तो लैके मुसलसल अल्लाह कोलों दुआ करदा सां पिया या अल्लाह उम्मत बहुती है ते कोटा थोड़ा है। उम्मत बहुती है ते 70,000 बंदा ते थोड़ा है। मैं दुआ करदा सां पिया या अल्लाह इन्हां नू बहुतियां कर बगैर हिसाब वालियां नू। अल्लाह दे प्यारे नबी जी सुनाओ फिर बनिया की है? ते मेरे आका फरमांदे ने अल्लाह ने मैनू राजी कर दिता है।
اللہ نے مینوں خوش کر دیتا ہے. کس طرح؟ اللہ ذوالجلال دی طرفوں پیغام آیا سونےو پریشان نہ ہوو اگے صرف 70,000 سی ہونا ہر 1000 نال 70,000 اگے صرف 70,000 سے ہن ہر 1000 نال مزید 70,000 میں قربان جاواں. اللہ ذوالجلال نے فرمایا اسی انہاں نوں بغیر حسابوں ہی جنت عطا فرما دیاں گے. میرے آقا علیہ الصلوۃ والسلام دیاں دعاواں دا اثر اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی دعا دا نتیجہ مال بھی زیادہ اولاد بھی زیادہ. تے عمر جڑی ہے نا حضرت انس دی رضی اللہ تعالی عنہ ایک روایت دے مطابق 103 سال ایک روایت دے مطابق 110 سال ایک روایت دے مطابق 140 سال عمر حضرت انس دے. مال وادو اولاد بھی وادو 80 پتراں تو بعد کسر رہ جاندی ہے. اولاد وچ بھی برکت مال وچ بھی برکت عمر وچ بھی برکت. آندے نے میں پیغمبر دیاں دعاواں دے سارے اثرات اپنے زندگی اندر ویکھ لینے. ایک دعا باقی رہ گئی ہے اللہ اینو جنت وچ داخل فرما دینا. آندے نے مینوں نبی دی دعا تے ایڈا یقین ہے جویں پہلیاں ساریاں اللہ نے قبول فرمائیاں نے. مینوں اینا یقین ادھروں میں فوت ہونا تے ادھروں اللہ نے مینوں جنت عطا فرما دینی ہے. کیونکہ جنت دی دعا پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام آپ نے فرمائی ہے. یعنی حضور علیہ الصلوۃ والسلام آپ اپنے غلامان پیار کر دے غلامان مصطفیٰ علیہ الصلوۃ والسلام نال انیاں محبتاں تے عقیدتاں رکھ دے. میرے بھائی میرا یہ دعوی دنیا دے اندر بھی عزت تے عظمت تے شان دا تاج جیڑا اللہ نے آمنہ دے لال علیہ الصلوۃ والسلام نو عطا فرمایا. اور کل قیامت دے دن میں عزت عظمت دا تاج ملے گا تے آمنہ دے لال نو ہی ملے گا. صلی اللہ کہہ دیو صلی اللہ. قیامت دے دن بھی عظمت دا تاج پیارے پیغمبر علیہ السلام دے سر پاک تے ہوئے گا. اور ایک گل میں نہیں کہہ رہا خود کائنات دے امام علیہ السلام نے فرمایا. آپ فرماندے نے انا سید ولد آدم انا سید ولد آدم یوم القیامت ولا فخرا وبیدی لواء الحمد ولا فخرا وما من نبی یوم اذن آدم فمن سوا الا تحت لوائی. آپ فرماتے نے قیامت دے دن میں ساری اولاد آدم دا سردار ہوواں گا. ایمانت سوئے معمولی گل ہے. ایتھے کونسلر پنڈ دا نہیں سنبھالیا جاندا ایتھے علاقے دا جناب چودھری چیئرمین نہیں سنبھالیا جاندا ایم پی اے تے ایم این اے نہیں سنبھالیا جاندا. او دی عظمت دے کے آقا نے جنوں اللہ ساری اولاد آدم دا سردار بنا دیتا ہے. آپ فرماندے نے آنا سید ولد آدم میں قیامت دے دن ساری اولاد آدم دا سردار ہوواں گا ولا فخرا تے اے گل فخر والی نہیں ہے. اور بڑی پیاری ایک صاحب دل نے ترجمانی کیتی ہے آندہ معاشر دے دن جدوں توپ نے ستونا معاشر دے دن جدوں
ਧੁੱਪ ਨੇ ਸਤਾਉਣਾ, ਕੋਈ ਬੰਦਾ ਤੇਰੇ ਨਜ਼ਰੀ ਨਹੀਂ ਆਉਣਾ, ਤੇ ਦਰਬਾਨ ਜੰਨਤ ਦਾ ਕੁੰਡਾ ਨਹੀਂ ਲਾਣਾ, ਓਏ ਦਰਬਾਨ ਜन्नत दा कुंडा नहीं लाना, कि जब तक मोहम्मदी इशारा नहीं होना, मोहम्मद नू छड्या गुजारा नहीं होना। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम कयामत दा दिन होएगा जिदन अल्लाह दा दरबार अल्लाह दी अदालत लगी होएगी। प्यारे पैगंबर अलैहिस्सलाम ने उस दिन दा नक्शा बयान फरमाया। अम्मा जी आयशा फरमांदियां ने इतना हौलनाक नक्शा प्यारे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने सामने पेश फरमाया। अल्लाह अल्लाह फरमांदे ने पैना नू छड़ दिता, सकिया पिरावां ने पैना नू छड़ दिता, सकिया पिरावां ने याद नहीं कीता फिर दोस्त आशनावां ने, ते सुट दिता रोंदा बच्चा जमदियां मावां ने, सुट दिता रोंदा बच्चा जमदियां मावां ने, पुत्र नो याद नहीं किधर गई माइया। प्यारे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम आप दी ज़ाते गिरामी ने हजरत मां जी आयशा दे सामने कयामत दे दिन दा मंजर पेश फरमाया, मंजर बयान फरमाया। और अम्मा जी आयशा सिद्दीका रज़ी अल्लाह तआला अन्हा अर्ज कर दिया ने, सवाल कर दिया ने, आका ए इरशाद फरमाओ हाँ एडे औखे दिन हुजूर तुसी सानू भी याद रखोगे कि नहीं? एडे मुश्किल हालात दे अंदर एडे औखे दिन अल्लाह दे पाक नबी जी तुसी अपने घर वालियां नो अपनियां बीवियां नु भी याद करोगे कि नहीं? कायनात दे इमाम अलैहिस्सलाम फरमांदे ने, आप फरमांदे ने ऐशा तीन जगह ऐसियां ने जिथे कोई भी किसी नू याद नहीं रख सकेगा। आयशा तीन जगह ऐसियां ने जिथे कोई भी किसी नू याद नहीं रख सकेगा। अल्लाह दे प्यारे नबी जी केड़ियां? आप फरमांदे ने इंदल मीज़ान, ऐशा जिथे अमला नू तोलिया जाना उथे कोई किसी नू याद नहीं रख सकेगा। हर एक नू अपनी अपनी पई होएगी, नफसा नफसी दा आलम होएगा, हर एक अपनी जगह परेशान होएगा। पता नहीं मेरे अमल नेक वादे ने के बुरे वादे ने, मेरियां नेकियां भारियां हुंदियां ने के बुराइयां दा पलड़ा भारी हुंदा। ऐशा जिथे अमलां नू तोलिया जान उथे कोई किसी नू याद नहीं रख सकेगा। नंबर एक ते नंबर दो ए मेरी प्यारी है ऐशा जिथे अमाल नामे हाथां विच दिते जाने ने उथे भी हर बंदे नू अपनी अपनी पई होएगी। पता नहीं मैनू अमाल नामा सज्जे हाथ विच मिलना के खब्बे च मिलना। जे ते सज्जे हाथ विच अमाल नामा मिल गया ते सोने समझ लो बेड़ा पार हो गया, क्योंकि कयामत दा दिन किस्मतां वालियां नू सज्जे हाथ विच अमाल नामा मिल गया। ए नाले मैदाने माशर दे अंदर नाले फिरदा पिया ते नाले आंदा हा ओ मुकराऊ किताबिया। सुभान अल्लाह। हाँ अल्लाह अपनी रहमत ना सानू सज्जे हाथ विच नाम अमाल नसीब फरमा।
نالے میدان معاشر پھر دے پیا نالے آندا ہا او مقرؤ کتابیا انی ظننت انی ملاقن حسابیا فہو فی عیشۃ راضیہ فی جنت عالیہ نالے پھر دے تے نالے آندا او لوگو آوے کو مینوں سجے ہاتھ وچ اعمال نامہ مل گیا میں نو میری چٹھی میرا عمال نامہ سجے ہاتھ مل گیا کی مانا میں اللہ دے دربار چو کامیاب تے پاس ہو گیا ہوں تے کئی ایسے بد نصیب ہونگے انہاں دے کھبے ہاتھ وچ نام عمال دیتا جائے گا تے نالے روندے پھر دینے تے نالے قرلان دے پھر دینے تے نالان دینے یا لیتانی لم اوتا کتابیا واللہ اللہم لا تجعلنا منہم نالے روندے پھر دینے تے آندے نے یا لیتنی لم اوتا کتابیا ولم ادر ما حسابیا یا لیتہا کانت القاضیہ ما اغنا انی مالیا حالک انی سلطانیا خذوہ فغلوہ ثم الجحیم صلوہ ثم فی سلسلۃ ذرعہا سبعون ذراعا فاسلکوہ نالے روندہ پھر دا قرلاندہ پھر دا تے نالاندہ ہائے میری بد نصیبے مینوں عمال نامہ دیتا ہی نہ جاندہ مینوں اے پتہ ہی نہ لگدا میں دنیا تے کیڑے کام کردا رہیا اور اس عمال نامے دے اندر تے ماڑیاں ماڑیاں معمولی گلاں بھی لکھیاں نے کتھوں چوریاں کردا رہیا کتھے ڈاکے ماردا رہیا کتھوں رشوتاں کھاندا رہیا کنہ تے ظلم کردا رہیا کدی زمین تے قبضہ کدے مکان تے قبضہ کدی دکان تے قبضہ او اے دے وچ تے معمولی گلاں بھی رب دے فرشتیاں نے لکھ دیتیاں نے اور او جڑے لکھن والے بیٹھے نے کرامن کاتبین تو ان بند کمرے چ بہ کے شراباں پی لو بند کمرے چ جوا کھیل لو بند کمرے چ بدکاری تے بے حیائی کر لو کیڑا کوئی ویندا پیا ہاں کوئی نہیں ویندا تیرا استاد نہیں ویندا تیرا باپ نہیں ویندا تیرا بھرا نہیں ویندا اور یار بند کمرے کوئی نہیں ویندا اوتھے کائنات دا رب پیا ویندا ہے گل تے ایتھے آ کے مکنی ہے اے بندے نو پتا ہوئے کہ میرا رب مینوں ویندا چور چوری نہیں کر سکدا ڈاکو ڈاکا نہیں مار سکدا راشی رشوت نہیں لے سکدا پتا ہوئے کہ میرا رب مینوں ویندا پیا اللہ اپنی رحمت نال ایک کامل ایمان تے یقین سانو نصیب فرما اے بے نصیب روندہ پھردہ تے نالے قرلاندہ پھردہ یا لیتنی لم اوتا کتابیا ولم ادر ما حسابیا ہن اللہ دی طرفوں آرڈر مل جائے گا خذوہ فغلوہ پھاڑ لو اس بیمانو پھاڑ لو اس بڑے وڈے چودرینو پھاڑ لو اس لیڈرنو پھاڑ لو اس حکمرانو پھاڑ لو اس بادشاہنو پھاڑ لو اس مولوی صاحبنو پھاڑ لو اس خطیب صاحبنو پھاڑ لو اس علامہ فہمانو خذوہ فغلوہ ثم الجحیم صلوہ ثم فی سلسلۃ ذرعہا سبعون ذراعا فاسلکوہ 70 ہاتھ لمبیاں زنجیراں جگڑ کے تے ظالم نو پٹھیاں کر کے جہنم دے وچ سٹ دیتا جائے او دن پشتانا تے پشتان دا فائدہ کوئی نہیں ہونا
اودن قرلان تے رون قرلان دا فائدہ کوئی نہیں ہونا. اللہ میری توبہ اودن پریشان ہوئے گا تے آکھے گا کی حالکہ انی سلطانیہ، ہائے میرا اقتدار، ہائے میری بادشاہت، میں تے بڑا بڑا لیڈر سا، میں تے بڑا بڑا وزیر مشیر سا، میرے اگے پیچھے نوکر، میرے چار چفیرے خادم، میرے اردہ گرد پیرے دار، میرے چار چفیرے گن مین تے باڈی گارڈ. آج میری حکومت نے مینوں تباہ کر دیتا. میں تے سرمایہ دار بڑا سا، میں تے دولت مند بڑا سا، ہائے میری حکومت بھی میرے کم نہ آئے تے میرا مال تے میری دولتاں بھی میرے کسے کم نہ آیا. اور سونے ہو ایک بات ذہن دے اندر بٹھا لو، جدن بندہ ہر پاسے مجبور تے پریشان ہوئے گا اور لوگ مارے مارے پھر دینے پریشان پریشان. اور حدیث پاک چاہوں دے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ پاک تے کروڑا رحمتہ نازل فرمانا تے ساڑھے واللو کروڑوں اللہ درود و سلام دیا بارشہ نازل فرمانا. پیارے پیغمبر علیہ السلام فرمان دے لے ان حالات دے اندر لوگ پریشان مارے مارے پھر دینے بیاغ تے جان گے بابا جی آدم وال حضرت تسی ساڑھے باپ ہو، وڈے ہو، بزرگ ہو، اللہ دے نبی ہو تے اور رب کو ساڑھی سفارش کرو، اسی تو آڑے بچے ہیں تو آڑی اولاد ہیں. تے آدم علیہ السلام فرمان گے اولاد میری ضرور جے پر آج رب دے دربار وچ میں تو آڈا سفارشی نہیں بن سکدا. تسی انج کرو حضرت نوح علیہ السلام وال چلے جاؤ، جناب نوح علیہ السلام وال آ جان گے. سرکار 950 سال تو ساں اللہ دی توحید دا بات سنایا، پیغام سنایا. آؤ رب دے دربار وچ ساڑی جا کے سفارش کرو. حضرت نوح علیہ السلام دی طرفوں جواب مل جائے گا. آندھے نے تسی انج کرو حضرت ابراہیم علیہ السلام وال چلے جاؤ. ابراہیم علیہ السلام والا حضرت تسی چلو، او بھی فرمان گے آج میں تو آڈے کام نہیں آواں گا. تسی جناب موسیٰ علیہ السلام وال چلے جاؤ، او دروں بھی جواب. اور نہ فرمایا تسی حضرت عیسیٰ وال چلے جاؤ. عیسیٰ علیہ السلام کو لائے حضرت تو انو اللہ نے اپنے خاص کلمے نال پیدا فرمایا، بغیر باپ دے اللہ نے تو انو پیدا کیتا ہے. حضرت تو اڈے نا اللہ نو پیار بڑا. آؤ رب دے دربار چاچ ساڑی سفارش کرو. تے جناب عیسیٰ علیہ السلام فرمان گے ایویں پھر دے او لامبے چامبے آج ایتھے کام آونا تے محمد مصطفیٰ نے آونا. آج ایتھے کام آونا تے آمنہ دے در یتیم نے کام آونا علیہ السلام. اور یار اندازہ کرو خاں غور کرو ایسے واسطے اسی آنے ہیں تو ساں آپ ہی فیصلہ کر لینا. اور تو ساں آپ ہی ستوں کی والے ہو اردہ گرد تو ہون والے ہو تو ساں آپ ہی فیصلہ کر لینا. اے مجلس خاصا آمان دیئے اور جتھے نیوی پا لئیے نبیان نے کی رہ گئی گل امامان دی. اور جتھے نیوی پا لئے نبیان نے کی رہ گئی گل امامان دی. تے جنوں ملے حضوری آقا دی، جنوں ملے حضوری آقا دی کی لوڑ انو غلامان دی. اوے آمن حدیث پیغمبر دی تینو عظمت ملے سلامان دی. نعرہ تکبیر، نعرہ تکبیر، شان قرآن، عظمت قرآن، سرکار یزدانی، شیر ربانی، حضرت مولانا قاری محمد حنیف
हनीफ रब्बानी साहब ओया मन हदीस पैगंबर दी गल ते नबी नाल, नबी दी हदीस, नबी दी सुन्नत आप दे फरमान ना बननी है। ओया मन हदीस पैगंबर दी तैनू अजमत मिले सलाम दी। ये सारे इकट्ठे हो गए मेरे ते तुहाडे पाक पैगंबर अली सलाम कोल आ जाएंगे और आके अर्ज करनगे मैं ते कहा करना वा। सारे आके अर्ज करनगे हजरत आदम सन जनाबे सफीहुल्लाह, हजरत नूह नजीहुल्लाह, हाँ सदके जावा इब्राहिम खलीलुल्लाह, इस्माइल ने ज़बीहुल्लाह, जनाबे मूसा कलीमुल्लाह, हजरत ईसा रूहुल्लाह। कोई नहीं टुरया हजरत तुसी चलो तुसी जे हबीबुल्लाह, हजरत तुसी चलो तुसी जे हबीबुल्लाह। मेरे आका फरमाते ने ते मैं नाल टुर पवांगा, मैं नाल टुर पवांगा। सियाने आंदे ने यारी ओदे नाल लाइए जेड़ा तोड़ निभाए, जेड़ा जेड़ा यारी ओदे नाल लाओ जेड़ा तोड़ निभाए, ते जेड़ा विच ही छड्ड के ते आप टुर जा उहनू यारी नहीं आंदे, छोलियां दा वड आंदे ने। यारी एदा नाम नहीं, और यारी ओदे नाल लाओ जेड़ा तोड़ निभाए। महबूबे खुदा दा दामन फड़ो जिन्ने इत्थे भी दुआवां करके रब नू मनाया, ते जिन्ने कयामत दे दिन भी रब नू मना के उम्मतियां नू जन्नत विच दाखल करवा लेना। नारे तकबीर, नारे तकबीर, शाने मुस्तफा, मुकामे मुस्तफा, अजमत मुस्तफा, जनाब हजरत मौलाना कारी मोहम्मद हनीफ रब्बानी साहब। उस जात उस हस्ती नाल राबता रखो जिन्हें कयामत दे दिन भी अल्लाह दे दरबार विच काम आउना। आका फरमांदे ने मैं उठ के नाल टुर पवांगा। लोग जदों परेशान परेशान मारे मारे फिरदे और हालत की है आंदे ने अब किस तरफ को जाए और किसको सुनाए दुखड़ा, अब किस तरफ को जाए और किसको सुनाए दुखड़ा। मुशफिक कोई बता दे शाफे बने हमारा। वेंदे ना वो आ गया मोहम्मद, वो आ गया मोहम्मद बुर्राक की सवारी, वो आ गया मोहम्मद बुर्राक की सवारी। उठी सदा हशर से कुर्बान शाह सवारा, वो प्यारी प्यारी सूरत और मेरे नबी का मुखड़ा, वो प्यारी प्यारी सूरत और मेरे नबी का मुखड़ा। पहने हुआ है जिसने नूरी लिबास सारा, और जिब्रील वो फरिश्ता सैयद मलाइका का, जिब्रील वो फरिश्ता सैयद मलाइका का। थामे हुआ है बागे देखो अजब नजारा। नारे तकबीर, नारे तकबीर, शान मुस्तफ़ा, शान मुस्तफ़ा, मसल के हक अहले हदीस, मसल के हक अहले हदीस, उलमाए हक अहले हदीस, हजरत मौलाना हाफिज मोहम्मद हनीफ रब्बानी। जिब्रील वो फरिश्ता सैयद मलाइका का, थामे हुआ है बागे देखो अजब नजारा। और दरबार जा रही है, सुभान अल्लाह, दरबार जा रही है हजरत की ये सवारी।
جا کر کریں شفاعت اب بخش دے غفارا. میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے میں نال ٹر پواں گا تے رب دے عرش دے تھلے جا کے سجدے پہ جاواں گا. سبحان اللہ. آپ فرماندے نے جو میں سجدے چ پڑھنا اللہ دیاں تکبیراں تحلیلاں تے آقا فرماندے نے اودوں ہی اللہ مینوں یاد کرائے گا. تے ایک لمبا سجدہ پیارے پیغمبر علیہ السلام فرمان گے لمبے سجدے دے بعد اللہ ذوالجلال فرمان گے ارفع راسک. پیار دی گل لینا ارفع راسک محبوب اپنا سر چک لو. نبی علیہ السلام نے فرمایا نا جدو بندہ اللہ کو لو کھیڑے پہ کے مانگدا ہے دعا کردا ہے ترلا کردا ہے منت کردا اللہ ذوالجلال فرماندے نے مینوں اے دے ہاتھ خالی موڑ دے اونجی شرم آوندی ہے. اور میں تے کہہ رہا ہوں میرے پاک پیغمبر سجدے دے اندر تشریف فرما اللہ دیاں تکبیراں تحلیلاں بیان فرما رہے نے تے رب العالمین فرماندے نے ارفع راسک محبوب سر چک لو ہون تے مینوں بھی شرم لگ پئی ہے. محبوب سر اٹھا لو جی محبوب ہن سر اٹھا لو. سال توتا مانگ دے تسی جاؤ عطا میں کردا جاواں گا. مانگ دے تسی جاؤ عطا میں کردا جاواں گا. تے میرے آقا اپنا سر مبارک اٹھان گے سجدے ہو تے کی آکھن گے میرے گھر والےاں نو چھیتی جنت چ بھیج دے یا اللہ میرے رشتہ داراں نو جلدی جنت چ بھیج دے. نہیں آپ فرمان گے رب امتی اوے امتیو امتیو. آقا فرمان گے رب امتی یاری او دے نہ لاؤ جیڑا بولو جیڑا توڑنے وائے. آپ فرمان دے نے رب امتی اللہ میری امت. اللہ ذوالجلال فرمان گے اے میرے محبوب پیغمبر علیہ السلام نے جنہ دے دل وچ جوں دے دانے برابر ایمان ہے انہاں نو جہنم چو کڈ لو. کڈ لیا کڈ کے نا تے میرے آقا پھر سجدے پہ گئے تے پھر لمبا سجدہ کرنگے. پھر اللہ ذوالجلال فرمان گے ارفع راسک محبوب سر اٹھاؤ منگو کی مانگ دے ہو. آقا پھر اپنا سر مبارک اٹھا کے آکھن گے رب امتی. فرمایا سونے ہو جدے دل وچ رائی دے دانے برابر ایمان ہے انہوں بھی جہنم چو نکال لو. فرشتے نشاندہی کر رہے ہیں انہوں نے جہنم چو کڈ لیا گیا تے نبی پھر سجدے پہ گئے یاریو دے نہ لاؤ. بولو جیڑا توڑنے وائے میری سرکار پھر سجدے پہ گئے. اللہ ذوالجلال نے پھر وہ ارشاد فرمایا پروانے ہو قرآن دیو ہن گل نوٹ کر. نبی علیہ السلام دعا کر دینے یا اللہ جن نے زندگی چ ایک وارا بھی کلمہ پڑھے ہیں نا یا اللہ انہوں بھی جہنم چو کٹ دے. اللہ فرمان گے سونے ہو تو آڈا کام مک گیا ہن ساڈا شروع ہو گیا. تھوڑا کام مک گیا ہن ساڈا شروع ہو گیا. فرمایا جن نے زندگی چ ایک دفعہ بھی کلمہ پڑھیا میں انہوں جہنم چ نہیں رہن دیاں گا پر نال ایک شرط نال ایک شرط. تسی ویندے ہو نا نوٹ جلسیاں دے اشتہار چھپ دے نے تہاڈا بھی اور بھی جلسیاں دے اشتہار چھپ دے نے فلاں صاحب فلاں صاحب فلاں صاحب تشریف لے آؤن گے وہ واز کرن گے خطاب کرن گے تے نیچے نہ ایک نکر تے نوٹ دیتا ہوندا ہے نوٹ عورتوں کے لیے پردے کا انتظام ہوگا یا نوٹ آنے والے مہمانوں کے لیے کھانے کا. آج کوئی نہیں گا مت کھانے والا منہ بنا لو
آنے والے مہمانوں کے لیے کھانے کا انتظام ہوگا. یعنی اہم بات جیڑی ہے بطور نوٹ دے کے انہوں لکھیا جاندہ. اللہ ذوالجلال فرماندے نے زندگی چ ایک واراں بھی کلمہ پڑھیا میں جہنم چو کڈ لانگا. نوٹ کر لو ستوگی والے ہو. نوٹ او دے نام امال وچ شرک نہیں ہونا چاہیے. او دے نام امال وچ شرک نہیں ہونا چاہیے. اللہ ذوالجلال قادر نے ہر گناہ معاف فرما دیں گے. بندہ بے نماز اے اللہ دا حق ہے. اللہ چاہے تے سزا دے وے, اللہ معاف کرے تے انہوں پوچھن والا کوئی نہیں. روزہ نہیں رکھ دا, طاقت ہے تے حج نہیں کر دا. یہ سارے حقوق اللہ نے. اللہ سزا بھی دین تے قادر ہے, معافی کرن تے قادر ہے. اور اللہ ذوالجلال فرماندے نے کوئی عمل بھی نہ ہویا تیرے نام اعمال وچ شرک نہ ہویا تے میرے کولے طاقت میں تیرے سارے گناہاں تے معافی دے قلم پھیر دیواں گا. پیارے پیغمبر علیہ السلام آپ امت واسطے سفارش کر رہے ہیں. آپ پیارے پیغمبر اللہ دے سامنے اپنے خالق تے مالک نو مناندے نے. اور تائی ساڈا عقیدہ اے وے کہ جنت وچ سب تو پہلا جانا ہے تے آمنہ دے لال نہیں جانا ہے. کیوں کہ کوئی نبی حالے قدم نہ ہلاوے, کوئی نبی حالے قدم نہ ہلاوے. میرا آقا پہلے بہشتان جاوے تا دربان جنت اے عرضاں سناوے. مینو میرے مولا حکم اے سنایا نہ کھولی جنہ چر محمد نہ آیا صلی اللہ علیہ وسلم. یعنی دنیا دے اندر بھی عزت تے عظمت تے شان دا تاج اللہ نے مصطفیٰ دے سر پاک تے رکھیا. اور کل قیامت دے دن بھی عزت و عظمت دا تاج اللہ نے اپنے محبوب پیغمبر علیہ السلام دے سر پاک تے رکھنا. اللہ ایسے عظیم نبی دا سانو سارے انو تابعدار بنائے اور کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق نصیب فرمائے. سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک. 6 نومبر بدھ والے دن نماز عشاء دے بعد جامع مسجد صدیق اکبر اہل حدیث رائے پنڈ دے اندر حافظ محمد طارق صاحب حفظہ اللہ انہ والی مسجد دے اندر عظیم الشان ختم نبوت صلی اللہ علیہ وسلم کانفرنس ہو رہی ہے جدے اندر قاری محمد یاسین بلوچ صاحب, مولانا منظور احمد صاحب اور قاری محمد ادریس صاحب اور میں بھی انشاءاللہ حاضر ہوں گا. دیگر علماء کرام دے انشاءاللہ خطابات ہوں گے. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین. بیماراں واسطے بھی صحت دی دعا فرما لو. بسم اللہ الرحمن الرحیم. انہاں دے پائی ہوری فوت ہوئے انہاں واسطے دعا کرنا اللہ انہاں نو کروٹ جنت الفردوس عطا فرمائے. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی رسولہ الکریم. اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ. اذہب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاؤک شفاء لا یغادر سقما. اللہ ساڑھے تمام بیمارانو شفاء کاملہ نصیب فرما. تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما. بے اولادانو
نیک صالح اولاداں عطا فرما اللہ سانو تے ساڈیاں اولاداں نو اپنے دین دے خادم بنا میرے مولا جب تک زندہ رکھیں اسلام تے رکھیں موت آئے تے کلمہ نصیب فرما خاتمہ بالایمان خاتمہ بالخیر فرما قیامت دے دن اپنے پاک نبی دے ہتھوں حوض کوثر دا جام نصیب فرما اللہ اپنے اس گھر نو رہندی دنیا تک آباد فرما اللہ اپنے اس گھر نو رہندی دنیا تک آباد فرما جو انو آباد رکھ دینے اللہ تو اونا دے گھرانو آباد فرما میرے مالک جن دوستاں ساتھیاں نوجوان بچیاں جماعت دے بزرگاں آج دے اس پروگرام دا اہتمام کیتا ہے مولا اونا دیاں محنتانو قبول فرما اللہ قبول فرما کے نجات دا ذریعہ بنا یا رب العالمین اسلام تے اہل اسلام نو عظمت رفتہ نصیب فرما فلسطین بوسنیا چیچنیا دے مسلمانہ دی مدد فرما اللہ ملک شام دے مظلومہ دی نصرت فرما اے میرے اللہ مقبوضہ کشمیر دے حریت پسندہ دی مدد فرما اللہ انہاں بیٹیاں دیاں عصمتاں تار تار کیتیاں جا رہیاں نے مولا انہاں ظالماں نو تباہ و برباد فرما اللہ انہاں نو آزادی دی نعمت نہ مالا مال فرما پاکستان تے اہل پاکستان دی حفاظت فرما اللہ ساڈا سب دا آنا بیٹھنا قبول فرما کے نجات دا ذریعہ بنا رب اغفر ورحم وانت خیر الراحمین صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین